ہوئی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی ہاں ہوئی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی ہاں ہوئی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی ہاں ہوئی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی ہاں دیکھوں اج دوش تے چاکے جانے اللہ میں راضی ہاں ہوئی حاضر ہو تو مکال نہ تھی وہ تکلیف دا جھٹن بھویسی دسائی بنیا کیڑے ویلے دا بند پڑیا ہے نبی دیاں زلفاں واگاں بنیاں ہویاں اللہ جانے عجیب بولیاں بلینداں دے جا زہرا کو پتہ لگائے بی بی تو مسلح چھٹائے اپنا حجرہ چھوڑ کے علی دے دروازے تے آئی ہے دکل باب کیتی ہے اندروں آواز آیا کون دیئے میں بطولا بی بی رون دی جو پئیے علی فرمے دن بطول کے ربائی آئی بی بی دے ہاتھ جڑ گئے آدھی مولا تیرے ولایت دی قسم میں کو پترانا لوں ڈھیر بابا پیارا ہے تیرے پتران کو چاچا کے تھک پیا ہو سی یا علی دیا اکھاں جلال آیا ہے جلدی نال باہر آئیں پیو دیاں جلال بھریاں اکھیاں ڈٹھیاں حسین ہتھا چوباگا چھٹیاں او نانے دی ڈاڑی چپ کے دے نانا میں کو جلدی لہا نبی حیران ہو گئے جڑا ایڈا خوش ودائی اللہ جانے روتا کیوں ہے سجے کھسے لٹھائے کچھ نظر نہیں آیا جڑے میرے سامنے نگاہ کی تھی حیدر قرار نظر آیا جلدی نال آیا ہے بھرا کو گلہ لاگے او اچارو نائے بطول دا بابا علی دے مولا تو ساروں دے کیوں یا رسول فرمدن علی میں کو حسین دا کوئی ویلا یاد آگیا ہے بھرا کو گلہ لاگے دئی رات دے وچے ہو تو مکال نہ تھی وہ تکلیف دا جھٹن بھویسی او اج اے یزمے دن نانے کو کل نانا چا یزمے سی ہن چار دہاڑے ہے وہ خوشیاں دے وہ
وجڑے پردیسی وہ جے کو میں اج مہر تے چائی ودائیں دی لاش نہ کوئی دفنے سی ولیاں دا ولی حیدر محمد دی اے حسرت ہے خوشی دے دی تا خوش رہوے دیکھے زہرا میں راضیاں ہی بھی حاضر سب دربار ٹر گئے حسین گھر دے دروازے تے آ کے رک گیا سچے دا کھڑا ہے اندر کیویں ونیا بابے دی اکھاں وچ جلال متا اما ناراض ہووے کدی ڈٹھا ہووے 4 سال دے بچے کو ماں کے میں رس پئیاں پتر ماواں کو کیویں منے دل ماں دی جھولی دا تریا حسین بی بی دی ہڈ ون ماں روائی حسین دا رونا یا میری سائن کو اپنا روون بھول گیا ہے جلدی نال آئیے حسین کو چاہ گیا دیا حسین ماں دی دعائی شلک کداہی نہ رووی او میرا ضعیف بابائی اللہ جانے کتنی گلیاں پھرائیاں نی جل میرا گلیاں دا نام آیا ہے حسین دے اما گلیاں تک گئی نال گلی تہک گئی جڑی تیری پے کی گلی آئی بی بی روندی جو پئی حسین ماں دے آنسو پونج کے بطول دے لال نے کیڑی گل کیتی ہے شبیرہ دا تڑی ہک ہک حج تو ہے وہ پا ونے شبیرے او ایک لحظہ چایا ہے پیو تیرے بے وس لڑ پے نیرے تے وجہ منات او وچ کربل نڈے سنی تیرے وہ یہاں اجرت ہے تیرے روون دی دس راضی ہیں تطہیرے نارائ مڑی مینانے دا لہے سا کرز کربل وچ میں کیوں تو آپ تیرا لہاوے آ میں راضی
گئیاں رتی گزر گئے زمانے ہن وہ وطن نہیں حسین بے وطن نے مدینہ نہیں کربلا حسین دا اکبر بھی لگی آئے قاسم بھی لگی آئے جدی آستے وطن تو ٹریا ہزارہ دا چل کمر دا زور عباس بھی لگے حسین دا استقبال تیرہ دیاں لوگاں نے کیتا ہے او تیرہ دیاں لوگاں تے آ گیا ہے مہر نبوت دا سوار یا حسین دا منہ بکیا دو پھر گیا ہے آدھے اماں ہن ترازیے اماں دیکھ میں کن تیرہ تو لہاون والا کوئی نہیں تائیں پیا پردہ لتھا غم دی آخری ہے وہ منزل تو کل درداں دا مضمونے او ہر تیر نے نوک رنگین کیتی مظلوم دا سمجھ کے خون آل حیام مادی ہے وہ جالی وچ مارو آکھیا سائن خاتونے بی بی آدھیے تو انج لہدے ہے وہ گھوڑے تو ایویں لہن دا نہیں قانون زخم بچڑے دے چم جوہر رو آکھیا ماں میں راضی آہی بھی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی آہی بھی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی اج دوش تے چاکے جانی اللہ میں راضی آہی بھی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی آہی بھی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی بچڑا میں راضی آہی بھی حاضر نبوت دی مہر بچڑا میں راضی